السلام علیکم، کی حال جی؟ ٹھیک ٹھاک ہو؟ بہت ٹھنڈ ہے جی اج، بہت ٹھنڈ ہے۔ ڈونگا گلی رکے ہوئے آں، ٹھیک ہے۔ تے ایوبیا پارک چلا ہاں میں، آکھیا چلو ایوبیا پارک صبح صبح ولاگ بنانا، لیکن ایوبیا پارک جیہڑا ایس ویلے نہیں ہلے اوہناں کھولیا۔ ٹکٹاں جیہڑیاں نیں بند کیتیاں، اوہ دفتر بند کر کے تے اوہ میرا خیال ریسٹ کر رہے نیں۔ پتہ نہیں، ہن مزید کراں گے پتہ کہ اوہ کنے وجے جیہڑا نا اوہ کھولدے نیں۔ ایہہ ایتھے آہ جیہڑے بوٹے شوٹے پائے جاندے نیں، اوہناں دی کہ نال دا جی فوٹواں نال لائیاں نیں۔ باقی ایتھے ہر چیز ہے، کونا وغیرہ، آئس کریم وغیرہ وی ایتھے مل جاندی اندر، ایڈی ٹھنڈ دے وچ وی ملدی۔ پچھے تسی ویکھ سکدے ہو کی زبردست موسم بنیا ہویا، ماشاءاللہ۔ بہت پیارے سین نیں جی، سارے پہاڑی سلسلے نیں، جنگلات نیں، پہاڑاں دے اُتے جنگل نیں۔ ٹھیک ہے، بہت چیڑ دے درخت نیں، زیادہ تر چیڑ دے درخت نیں۔ اوہ سامنے جیہڑا اوہ نظر آ رہیا ہے، ڈونگا گلی دا چونک۔ تے ٹھیک ہو گیا جی، فیر انشاءاللہ ملنے آں۔ اوکے، اللہ حافظ۔